الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أن اشكر لي ولوالديك إلي المصير قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آباد نصب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد صدر محفل جان محفل آل رسول نسل رسول خون بطول صاحبزادہ والا مرتبت مخدوم اہل سنت پروردہ آغوش ولایت پیر طریقت و رابری شریعت جناب صاحبزادہ پیر سید احمد رضا شاہ صاحب بخاری دامت برکات و ملالیہ زیب و زینت آستانہ علیہ پیر بخاری ڈونگیہ شریف پیر طریقت و رابری شریعت مخدوم اہل سنت خطیب پاکستان حضرت علامہ مولانا پیر تبسم بشیر اویسی صاحب دامت فیوزہو واجب الاحترام للکار اہل سنت فاضل محتشم زینت العلماء خطیب ملت حضرت علامہ پیر قاضی محمد یعقوب رضوی صاحب دامت برکاتہم القدسیہ واجب الاحترام موجود محترم عالم نبیل فاضل جلیل حضرت علامہ قاری محمد اکبر علی نقشبندی صاحب واجب القدر حضرت جناب حافظ محمد عرفان صاحب محترم المقام برادرم جناب میاں محمد شہزاد صاحب اور میرے برادر مکرم و محترم انتہائی عزت ماب جناب محمد ارشد گھومن صاحب عزیز القدر حاضرین و سامعین کرام اجدہ اے پکیزہ اجتماع محترم المقام جناب میاں محمد شہزاد حسنی صاحب دی والدہ مرحومہ مغفورہ دے ختم چہلم دے سلسلہ دے اندر
دعا ہے کہ اللہ کریم نبی کریم علیہ الصلوۃ والسلام دے والدین دا صدقہ میاں صاحب دی والدہ دے درجات دی بلندی فرمائے, انہاں راتاں دا صدقہ جڑیاں نبی کریم علیہ السلام نے غار ثور تے غار حرا چ گزاریاں اللہ انہاں دی والدہ دیاں قبر دیاں راتاں منور فرمائے. حضرت علامہ مولانا قاری سیف الرحمان اویسی صاحب اور دیگر علماء اہل سنت علاقہ بھر دے تشریف فرمائیں, میں تمام دا شکر گزار ہاں جنہاں نے اس محفل مبارکہ وچ مینوں بھی حاضر ہون دی توفیق عنایت کیتی. میرے واسطے خوشبختی ہے کہ علماء کرام پیران نظام دی زیارت واسطے میں حاضر ہاں. وقت کافی گزر گیا, تسی علماء کرام دے انتہائی بہترین خطابات سماعت فرما لے. میں مختصر وقت دے اندر کوشش کراں گا کہ جامع گفتگو عظمت والدین دے حوالے نال ہو جائے. قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ دا ایک جز ایک حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. علماء نے فرمایا کہ قرآن مجید دے اندر تین آیات ایسیاں نے کہ انہاں آیات دے ایک حصے تے عمل کیتا جاوے ایک حصے تے عمل نہ کیتا جاوے تو اللہ فرماتا ہے کہ جس حصے تے عمل کیتا ہے میں وہ بھی قبول نہیں کرتا. انہاں وچوں پہلی آیت مبارکہ رب تعالیٰ نے ارشاد فرمایا اقیم الصلاۃ و آتوا الزکاۃ, نماز نو قائم کرو اور زکات ادا کرو. اگر کوئی پانچ وقت نماز تے ادا کرے مگر معاذ اللہ زکات دا منکر ہو جائے تے رب فرماندا مینو تیرے سجدیاں دی لوڑ ہے. اور اگر کوئی بڑا سخی ہے کروڑاں روپے چ زکات تے ادا کرے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تے رب تعالی فرماندا کہ مینو تیرے مال دی لوڑ کوئی نہیں. اقیم الصلاۃ بھی عمل کر و آتوا الزکاۃ بھی عمل کر. دوسری آیت مبارکہ رب تعالیٰ نے ارشاد فرمایا اطیع اللہ و اطیع الرسول لعلکم ترحمون, اللہ دی بھی اطاعت کرو تے رسول دی بھی اطاعت کرو. اگر کوئی نماز تے روزہ حج زکات تے فرائض دی پابندی کرے مگر معاذ اللہ رسول کریم دا منکر تے حضور دا گستاخ ہو جائے تو خالق ارشاد فرماندا کہ مینوں تیری عبادت دی لوڑ ہی کوئی نہیں. اطاعت رسول بھی کر اور اطیع اللہ تے بھی عمل کر. یہ اطاعت کی علماء نے فرمایا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے پیچھے آمن والا اوتھے اوتھے قدم رکھے. انہوں اطاعت میں فرما برداری کیا جاندے. نبی کریم نے نماز پڑھی اسی نماز پڑھیے حضور دی عطایت, حضور نے حج ادا کیتا اسی کریے حضور دی عطایت, حضور نے روزہ رکھیا اسی رکھی حضور دی عطایت, نبی کریم نے زکات دا حکم دیتا اسی ادا کریے حضور دی عطایت. تے عطایت دا معنی پیچھے پیچھے ٹرنا تے اللہ تے نماز بھی نہیں پڑھدا روزہ نہیں رکھدا حج نہیں کردا زکات نہیں دیندا اعمال صالح حد تصور نہیں ہے. پھر عرض کیتی یا اللہ تیری عطایت کیویں کریے, رب نے فرمایا میں تو رسول فقد اطاع اللہ, فرما جڑا محمد عربی دی عطایت کرے سمجھے میں خدا دی عطایت کر لئی. شاہ جی قبلہ جدو کون ہے دیوالی نے فران دی چوٹیاں تے کھلو کے فرمایا نا کہ انی رسول اللہ علیکم جمیعا, فرمایا میں تو ہڑے سارے بر اللہ دا رسول بن کے آیا تے کافر اکٹھے ہو کے میرے نبی دی بارگاہ چاہے تے کہہ لگے اسی تیرے رشتہ دارا انگ سا کا خون دے رشتہ دارا لڑائی جھگڑا کدہ کرنا, کدے کدے تو ساڈے بتاں دی پوجا کر لیا کر کدے کدے اسی تیرے رب دی عبادت کر لواں گے. میرے نبی نے رو کے آسمان پر ویکھ کے عرض کیتی یا اللہ میرے لگ دے لاندے میرے انگ ساک رشتہ دار آئے نے تیرا میرا رشتہ توڑ, پر مینوں تیری عزت تے جلال دی قسم ہے مولا جڑا تیرا نہیں نا او محمد دے بوئے بیٹھا محمد دا چاچا ہی ہوے میرا لگ دے کھوج نہیں. او تو آواز آئی ماں داغ دے نینا والے جو تو میرے پیچھے اپنے چھڑن لگے نا پھر تیری بلیل زلفہ چو کھیڑن والے ان حامیم دے کڑنا دی قسم ہے ایک لات ایک لوگ کے ساری رات عبادت کردہ روے جڑا تیرا نہیں بنن لگا اسی بھی قدوں اپنا بنا لگے یہاں اسی ہو دے تیری اپنی عطائے دا رنگ چڑھا ہاں گے جڑا تیری عطائے دا رنگ چڑھا کے آوے گا. اطیع اللہ و اطیع الرسول. تیسری آیت پاک اللہ نے فرمایا انشکر لی ولی والدین, فرمایا میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی. بھائی ناروال والے میرے کو وقت تھوڑا ہے جی میں تو جگان والے پینڈے پہ گیا تے سائیاں منو جگان دی بڑی سونی جا سکھائی ہے
میں جگا لینا ہے گزارش اس طرح میں رات بھی لاہور سے ہوں میں صرف گھومن صاحب دی فرمائش سی بڑی ڈاڑی بڑی بھائی سردار صاحب نے میرا پیار پرانا ہو گیا ہوں شاہ صاحب کی بلا دیا محبتاں کہ میں حاضر ہاں ورنہ علماء جاندے نے کہ ساڈے خطیباں نو دین تقریر کرنا بہت مشکل ہوندا ہے کہ میں دن نو خطابات نہیں کردا ساری رات جگراتا ہوندا ہے میں صبح تقریبا 9 بجے سیالکوٹ پہنچیا لیٹیا بھی نہیں ہوں تہاڈی خدمت اج میں لاہور پہنچنا لاہور تو واپس میں مرید کے آنا ہے پروگرام کرنا ہے پھر میرا طویل سفر ہے صبح کہ تہاڈی سبحان اللہ ہوندی ہے جڑی میری تھکاوٹ اتارے گی میں تانوں جلدی جلدی تصور و تخیل چ مدینے لے چلنا ہے جنہیں جنہیں میرے نال چلنا ہے اپنا تے نال دے دا ہاتھ چکے سبحان اللہ بولے گا نہ بھائی ہاتھ بھی نہیں چکے سارے ہیں تو زور بھی سارے نہیں لگایا میرے دائیں بیٹھے نے علماء سادات کرام انہوں نے میں تکلیف نہیں دینی تواڈے تے میرا زور چل سکدا الحمدللہ اچھا میں دعا کرنا کہ سارے دائیں بائیں والے امین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اپنا ہاتھ تے نال دیتا چکے اونچا جو سبحان اللہ بولے اگلے رمضان شریف سے اپنی امی نال عمرہ کر کے آوے ہوں جڑا اس تو اچا بولے وہ اپنے بابا دے نال اس سال حج کر کے آوے ہوں جڑا اس تو اچا بولے اج رات سوئے تے خواب وچ مدینے دا ماہی تشریف لے کے آوے تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچا بولے اج جاگ دے محفل چ حضور دا دیدار نصیب فرما ماشاءاللہ ماشاءاللہ ہن کام ایتھے کی رکھیا جے سیانے کہندے نے جدا کھائیے او دا گائیے جدی امی نے دسیا نا کہ پترا تینو تے ماں پالے محمد دے لنگر تے وے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ میں ہر ماں پلے اے وضاحت کر دینا تاکہ کوئی پڑھیا لکھا نوجوان اے نہ کہے کہ اے خطبا علماء انات خان نقبا اے سارے ہاتھ کیوں کھڑے کروان دینے میں نو تے گل اے سمجھ آئی کہ سورہ یاسین اچھ اللہ کریم نے فرمایا الیوم نختم علی افواہہم و تکلمنا ایدیہم خالق نے فرمایا کہ قیامت نو زبانہ بند ہو جان گیاں ہاتھ بولن گے بھائی میرے جملے تے غور کرو قیامت نو ہاتھ بولن گے میں نوجوانا نہ گل کر رہا قیامت نو ہاتھ بولن گے اے موبائل بھی ذرا سوچ کے استعمال کریا کرو قیامت نو ہاتھ بولن گے اے میرا جی کردا جدو اللہ قیامت نو تیرے میرے ہاتھ نو پوچھے کہ بندہ ساری زندگی تیرے نال کی کردا رہیا تے ہاتھ کہ یا اللہ معاف کر دے جو بھی کردا سی تے جدو کملی والے دا نام ہوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اونچا جا بولو سبحان اللہ تو عرض کر رہا سا تیسری آیت پاک رب تعالی نے فرمایا انشکر لی ولی والدیک فرمایا میرا بھی شکر ادا کر تے والدین دا بھی شکر ادا کر نماز پڑھے زکات نہ دے میں نماز قبول کوئی نہیں اللہ دی عطایت کرے نبی دی نہ کرے رب اپنی قبول نہیں کردا تے اللہ فرماتا میرا لاکھ شکر ادا کریں تے سجدے شکر دے ادا کریں یہ کر لینا ماپیاں دی بے ادبی تے گستاخی تے ساری رات تیری سجدے چ بھی گزر جاوے اللہ فرماتا مینو تیرے سجدیاں دی لوڑ نہیں ہاں جے میری بارگاہ دا قرب چاہنا ہے نا صبح اٹھ کے ماں دے قدم تے باہر دا متھا چمیا کر تیری رات ستیاں بھی گزر گئی میں ساری عبادت چ شمار کر لو آگا قرآن دی ایک ہی آیت نہیں کہ جدے اللہ کریم نے ماں باپ دا ذکر فرمایا میں پڑھا قرآن جا کو سبحان اللہ بول لیں دیو منو پتہ ہے ناروال والے میں تہاڈی محبتاں دا بڑا واقف ہاں تسا تے 2 مہینے میری جڑی مہمان نوازی کیتی منو بھی یاد ہے جیل دے اندر روند نہ مارو بس ویسے صاحب میں رحیم یار کھا گیا میں کہ روند نہ مارو او ایک نوجوان اٹھ کے کھلو کے تے ایک دوسرے نوں پوچھ دے اے روند کی ہوندا ہے تے تہانوں تے پتہ تسی مار دے رہندے ہو بھائی لہذا روند نہ مارو تے اونچا جاؤ سبحان اللہ بولو ہاتھ نہ کھڑے کرے جماعت کدھر کوئی شہید نہ ہو جائے 40 عمرے دے ٹکٹ سن لاہور بہت بڑی محفل ماں کہ بھائی جن نے جنت چ جانا سارے ہاتھ کھڑے کر لو سارے کھڑے کر لے نہیں بھائی گل سن لو میں لاہور آکھی سی یہ گل کہ جن نے جنت چ جانا ہاتھ کھڑے کر لو سارے کیتے ایک نے نہ کیتا میں کہ تو جنت چ نہیں جانا تو کہنے لگا امی نے آکھیا سی کہ پتر محفل تو سیدھا گھر ہی آویں جنہوں انج دی مجبوری نہیں وہ ہاتھ چکے سبحان اللہ بولے گا اللہ کریم نے رجا فرمایا وقضا ربک الا تعبدوا الا ایہ وبالوالدین دوسری آیت پاک اللہ نے رجا فرمایا وعبدوا اللہ ولا تشرکوا به شيئا وبالوالدين احسانا
پاک اللہ نے رشا فرمایا فرمایا وَإِذَا خَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا چوتھی آیت پاک اللہ نے فرمایا ان اشکر لی ولوالديك إلي المصير تھوڑا ہولا بولو بار آواز نہ چلی جائے ان چاروں آیات اللہ نے فرمایا عبادت میری کر تے ماپیاں نال حسن سلوک کر اپنی عبادت دا ذکر پہلے کیتا ماں باپ دا کم و بیش قرآن چ جتھے ذکر کیتا رب نے پہلے اپنی عبادت پھر ماں پیاں دا ذکر عرض کیتی یا اللہ اپنی عبادت دے نال ماں پیاں دا ذکر کیوں کہ ماں پیاں دے نال عبادت دا ذکر کیوں اللہ فرما کدھر پلیکھے چ نہ رہ جائیں تے کدھر اپنے سجنیاں تے ماں نہ کر بیٹھی متا روڑ چھڑی دودھ کڑیا مت کدھر اپنے زہد تے تقوی تے اپنے علم تے مان کر بیٹھے اپنی عبادتاں تے سجدیاں تے مان کر کے کدھر ماں نوں جھڑک نہ مار بیٹھی کدھر ابو دے سامنے اچا نہ بول بیٹھی اج میری ساری گفتگو میری ملت دے اس نوجوان واسطے وے شاہ جی اج ماں بلاوے نا وے پتر گل سن تے پتر پتہ کیویں بولدا ہوں اے حسن والی نہیں رون والی گل ہے تے ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے نا پتر کتھوں آئے تے اج دا پتر گھوری پا کے انج باپ ول ویکھ دے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اج محفل پاک دے بہانے آؤ میں تہانوں والدین دی عظمت سناواں کہ جنہیں ماپیاں دا ادب کر دے نے رب انہاں نوں مقام کیویں دے عطا کردا ہے اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ فرمایا میں اولاد یعقوب بنی اسرائیل کو پکا تے پیٹا وعدہ لیا کہ اے اولاد یعقوب لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا عبادت میری کریا جے تے ماں پے نال حسن سلوک کریا جے آو میں گل بنی اسرائیل تو شروع کر دما حضرت علامہ عبد الرحمن مولا صفوری رحمتہ اللہ علیہ فرماتے ہیں اور محدث ابن جودی نے البر وسیلہ چ لکھیا کہ ایک دن حضرت موسیٰ کلیم اللہ دے نبی ملک انطاکیہ تو ملک شام دا پیدل سفر فرما رہے اچانک پہاڑا جا کے اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام نو تھکاوٹ محسوس ہوئی عرض کی تھی یا اللہ تیرا نبیاں تھک گیا سواری عطا فرما اللہ نے فرمایا موسیٰ کلیم اس پہاڑی دی اوٹ اچ چلے جاؤ میرا ایک ولی بیٹھا ہے اون دے کول جا کے سواری لے لو بھائی نبی نو ولی دے بوئے جان دی لوڑ نہیں مگر قرآن گواہ اللہ نے موسیٰ نو خضر کول بھیجے اللہ دسنا چاہندا ہے کہ نبیاں نو تے ولیاں کول جان دی لوڑ نہیں پر نبیاں دا عمل امت واسطے راہ عمل ہوندا ہے کدے حیاتی چ پیڑ بن جائے تے پھر انہاں دے دروازیاں تے آ جائے جڑے ویرانے چ بیٹھ کے میرے نال یاری لائی بیٹھے نے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ دے نبی کلیم فرما دے میں پہاڑی دے پیچھے گیا تے ایک بابا بیٹھ کے اللہ دی یاد پیا کرے اکھیاں باندھن الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے دنیا دارا ویکھنا ہوئے اکھ کھول کے ویکھ دینے اللہ والیا ویکھنا ہوئے اکھ بند کر کے ویکھ دینے او بابا یاد الہی پہ کرے تسبیح پہ پڑھ دیتے اللہ دے نبی کلیم فرمان لگے بابا جی السلام علیکم بابے نے اکھ کھول کے موسیٰ دے چہرہ ویکھ کے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بہ جاؤ آپ بیٹھ گئے تھے بابا کی امان تے پھر یاد الہی پہ کر دیتے موسیٰ فرما دے میں نے خیال آیا میں نے پہلی بار ملے ہاں میرا نام کنے دسے تے بابا کے کھول کے کہنے لگا حضور جڑا تو ہانو میرے کل بھیج سکتا میں نے تو آڈا نام نہیں دا سکتا انہا کہہ کے بابے اکھیا بانتے پھر تسبیح پہ پڑھ دا حضرت موسیٰ فرما دے میں دائیں بائیں لیندہ چڑھ دا تکھن پاڑ ویکھیا اتھے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں علاقہ کوئی نہیں یہ بابا سواری کتھو لے آکے دے دے گا فرما دے میں اجے سوچ ریا تے بابا آکے کھول کے تے ہاتھ جوڑ کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں توانو تے سواری چاہی دیئے نا ایتھے سبحان اللہ تسا نہیں بولنا گھر جا کے ایک واری ضرور بولیا جے
بابا اک بند کر کے پھر یاد الہی کرن لگ پیا تے موسیٰ فرماتے نے میں سوچی پہ گیا اے میرے دل چ جھاتیاں پیا مار دے ایسا مقام کہ نبی دے دل چ جھاتیاں مار دتا ہوں میرے نبی نے فرمایا اتقو فراست المؤمن فانه ينظر بنور اللہ میرے نبی نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھدے ہو او رب دے نور نال ویکھدا ہے بولے آجے سبحان اللہ آج جڑی اکھ نا جڑی دل دی اکھے یخرجہم من الظلمات الی النور لے چلا پیرے باہو دے دربار تے اس اکھ دا ذکر کروا کے لے آواں ویسے ناروال والے علامہ سیفی صاحب نو پتہ ہے کہ سیف الرحمن ویسی صاحب نو کہ میں پچھلی باری جدو ناروال آیا سا میں تانوں انج دا نہیں سا چھڑ کے گیا اوچا بولو موتیاں علی سرکار اوچا بولو اج میں شاہ صاحب کو لانا تھوڑے دن بعد انہوں نے مجھے پتا کی کہنا آسی صاحب تھوڑے کولو تو بندے بولتے ہی نہیں لہذا مینو اللہ منا شاہ جی کا دلوایا جی اچھا سبحان اللہ بولو میں تو پیر باہو دے دربار تے لے چلا پیر باہو نے رضا فرمایا دل دریا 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 اے دل دریا رب تمبو باگن تانے ہو جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمض پچھانے دل دریا تے سمندروں ڈونگے پیرے باہو نے فرمایا چشم چراغ جنہ دے دیدے او کیوں بالن دیوے ہو بھائی جنہ دیا اکھیاں بیچ او دی وحدت دے دیوے بال دے ہون او کیوں بالن دیوے ہو چشم چراغ جنہ دے دیدے تے میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا جے رب دل دیا اکھیاں دے وے تے چانن لاوے نوروں ولیاں نو ہر شہ نظری آوے کیا نیڑے کیا دوروں کلیم ربانی فرما دینے بابا جدو یاد الہی تو فارغ ہوئے نا تے بابا کلیم الہی نو کہن لگا کہ یا نبی اللہ سواری آ جائے علامہ صفوری نے لکھیا کہ آپ فرما دینے بابا سواری آ جائے حضرت موسیٰ علیہ السلام فرما دینے بابے نے ایک واری میرے والے ویکھیا تے ایک واری آسمان والے ویکھیا فضا چ نا ایک بدل دا ٹکڑا اڑدا جا رہا ہے بابا انگلی دا اشارہ کر کے کہن لگا زمین سے آ جا زمین سے آ جا اللہ دے نبی دا اشارہ آیا بدل دا ٹکڑا زمین سے آ کے گھوڑا بن گیا او بابا کہن لگا نبی اللہ بے جو سواری آ گئی ہے اللہ دے نبی فرما دے نے مینوں دنا تے بھول گیا فرمان لگے بابا نہ نبیاں تو ولی دس اللہ نے مینوں تیری بار گج بھیجا ہے آسمان تو بدلا دے ٹکڑے زمین تے بلا لینا ہے فرمایا بابا دس کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے کنیاں کو راتاں جاگ بیٹھا ہے کنا کو اللہ نو راضی کر لے آئی آسمان تو بدلا دے ٹکڑے زمین تے بلا لینا ہے بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کر دے نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں عبادتاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے فرمایا دس بابا شان کتھوں لئیاں عرض کر دے نبی اللہ جدو میں جوان آیا میری وڈیری جی ماں بیمار ہو گئی
میں کچھ نہیں کیتا اپنی ماں دی خدمت کردا رہا واں عرض کیتی نبی اللہ جڑے ویلے ماں دا آخری ویلایا آیا میری اماں نے آواز دے کے فرمایا اے پترا آ جا ذرا جاندی وری ماں دے سینے نال لگ جا عرض کیتی سونیا میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا اماں کہن لگی وے نیلی چھت والے آ میں ٹر چلی ہاں اپنے پتر تے بڑا راضی چلی ہاں یا اللہ میں جو منگدی رہی ہاں میرا پتر دیندا رہیا ہے میں جو کہندی رہی ہاں اے میری امن دا رہیا ہے میں جاندی واری اپنے پتر لئی دعا کرنی ہاں اماں نے عرض کیتی یا اللہ میں تے ٹر چلی ہاں میرے بعد کسے ماں والیاں دعاواں نہیں دینیاں میں جاندی واری ایکو ہی دعا دینی ہاں جی میں 30 سال میری امن دا رہیا ہے جدو میں ٹر جاواں تو ایدیاں امن دا اے میریاں مندا رہیا ہے تو اے دیاں مندا رہی عرض کیتی نبی اللہ ماں نے دعا دیتی تے میری ماں دی روح پرواز کر گئی ناروال دے رہن والے ہو مرنا ساریاں میں دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کدے کسے دی ماں نہ مر جائے نہیں تے پوچھو نہ کلو جنہ دی اماں مر گئی جانے اج انہوں نے واسطے رستے دے دروازے کھولن والا کوئی نہیں جنہ دیا ماواں مر جاتی آر دے کڑی رحمت اللہ علیہ فرما دے نے ماواں والے ماواں والے اے ماواں ابو جاؤل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آو کملی والے دا خون نکلے آو کملی والے روندے روندے حرم کعبہ دے اندر آ گئے سارا دن میرے نبی کعبے نال ٹیک لگا کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میرا حمدہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی فرما دے نے رونی کیوں اے نوکرانی رو کے کہن لگی اج سنے ابو جاؤل نے محمد نو مارے آئے او دا خون پیا بگدا اے سنے صبح دا بہن کے کعبے چ پیا روندا اے چاچے دا خون کھلیا جا کے ابو جان دے سر چ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے چ آ گئے کملی والے نو پھڑ کے سینے نال لایا کہن لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا رب ہی لکھدا میرے نبی نے چاچے دے بد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میرا بھی باپ زندہ یاد آو لوکی اج یتیم سمجھ کے نہ مار دے اج کدے میری ماں زندہ یاد آو انج نکران چکلیاں بے کے نہ روندا پر مویاں ماں والے رو رو آپے چپے کر جاؤں دے عرض کیتی نبی اللہ میں ماں دے سینے تے لیٹیا تے میری ماں دی روح پرواز کر گئی اللہ دے نبی حضرت موسیٰ کلیم دی بارگاہ چرد کردہ سونیا اے میری عبادتاں دا کمال نہیں رب ماں دی حیا دعا دا حیا پیا کر دے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے نے مکہ طور تے آ کے تے رب دی بارگاہ چرد کیتی وکلم اللہ موسیٰ تکلیما عرض کیتی نیلی چھت والے میں نبی تے او ولی
تے میرے دور دا ولی تو انہوں انہیں عظمتاں دتیاں نے کہ بدلاں دے ٹکڑے زمین تے بلا لیندا ہے. اللہ نے فرمایا موسیٰ تو تے اس گل تو حیران ہے کہ انہیں بدل دا ٹکڑا زمین تے بلایا. رب نے فرمایا موسیٰ جے کدیو بابا ہاتھ چکے آکھے نہ کہ یا اللہ آسمان زمین تے اتار دے. اللہ فرماندا دعا ماں او دی اے بھی قبول کر لینی ہے کیونکہ ماں او دے ول نہیں پیا ویکھدا, میں تاں ماں دی دعا ول پیا ویکھنا. ماما والیو نوجوان ہوے بنی اسرائیل دا تے ماں دی کرے خدمت تے ماں دے وے دعا تے پتر بن جائے ولی. تے علماء تولو پوچھ لو, پیران نظام تو پوچھ لو, سادات کولو پوچھ لو, ولایت دا بوہ تے رب نے اج بھی بند نہیں کیتا. اج بھی کو دعا دین والا ہوے تے کو دعا لین والا ہوے. ماں ہوئے دعا دین والی, ماں وال کٹان والی نہ ہوئے, ماں دے بازو پان والی نہ ہوئے, کہ ماں بھی ناخن ودھان والی نہ ہوئے. ماں ہوئے او ماں, او ماں جڑی کدے خدر دی چادر لے کے تہجد نماز پڑھ دی سی, تے تہجد پڑھ کے فجر تو پہلے پہلے نالے او ماں لسی رڑک لیندی سی, نالے پتر نو دودھ پلا لیندی سی, تے نالے پوری سورہ یاسین زبانی پڑھ جاندی سی. پتر بڑا ہو کے بابا فرید بڑھدا ہوندا سی. جدو دیا ماما جدی آ گیا پتر بھی ڈکیت پیدا ہو گیا. کو دعا دین والی تے کو دعا لین والا تے ہو گئے. گرامی قدر حضرات, اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دی دور دا نوجوان کرے ماں دی خدمت ولی بن جائے. اج اے تے میرا عنوان ہے کہ ماں دی خدمت کیتیاں ملدا کیے. ویسے ایک میں جملہ ہور پڑھے لکھے نوجوانہ دے ذہن تک اتار دے وہاں شاہ جی قبلہ. آج یونیورسٹیز اور کالجز دے نوجوان پڑھے لکھے سانو سوال کر دینے, خطیب صاحب تسی ممبر تے بیٹھ کے تے بڑے ماں پیاں دے حقوقات بیان کر دیو تے کیا اسلام وچ اولاد دے حقوق نہیں ہیں, جائیداد دے معاملات دیگر معاملات. اج کل تے نوجوان کہندے نے کہ میرا باپ مینوں جھڑکا مار دیندا میرے کلاس فیلوز دے سامنے, میری ماں میرے نال زیادتی کیتی ہے فلاں معاملے دے اندر, تے حضور میرے واسطے شرعی حکم کی ہے؟ سچی دسو نوجوانوں, کیا اسی تہانوں اولاد دے حقوق دے پردے وچ ماں پیاں دی گستاخی دی اجازت دئیے؟ میرا ایک جملہ پوری تقریر دا نچوڑ ہے, یاد رکھیو مڑ, یاد رکھیو مڑ, یاد رکھیا جے اپنے والدین دی سختی نو سر سٹ کے ہس کے برداشت کر جانا, اے وبل والدین احسان آئے. اپنے ماپیاں دی سختی نو ہس کے برداشت کر جانا, اے تے ماپیاں دا ادب ہے. تے جے ماں نے تینوں جھڑک ماری تے تو ماں نو جھڑک مار دیتی تے ماپیاں دا ادب کیڑے ویلے کیتا؟ اتے کسے اس نو پوچھو جے دی ماں کوئی نہیں. میرے سیالکوٹ دی تاریخ دے ایک بہت بڑے خطیب گزرے نے, حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. آپ اپنی تقریراں چ فرما دے سن, جدو میں جلسیاں تے تقریر کرن جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دین, تے میرے نام دے نال پہلے لوگ القابات لکھ دینے, حضرت علامہ مولانا عالم نبیل فاضل جلیل شیخ المشائخ عالم نبیل فاضل جلیل مقرر شعلہ بیان تے مقرر شیری لسان خطیب پاکستان جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی. اتنا لمبا نام, اتنے القابات لوگ لکھ دے, فرماتے ہیں میرے کلیجے کدے ٹھنڈ نہیں پئی, پر جے ادو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاواں نا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگدی ہوندی ہے. فرما دے جے میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھ تے اندروں میری ماں دی آواز آندی ہے, وے جوس بھائی آ گئے. باہر لوگ حضرت صاحب کہندے نے, قاری صاحب علامہ صاحب ہاتھ چومدے نے. گھر چوں ماں جڑی ہے نا او ان پڑھ تے او وڈیری جی پینڈو جی ماں ہے نا, اونوں تلفظ نہ یوسف کہنا نہیں آوندا, اونوں یوسفہ کہنا بھی نہیں آوندا. او پینڈو جی ماں دی رات ویلے کہندی ہے, وے جوس با وے آ گئے. فرما دے سن ادھی رات ویلے ہورے کیڑے پیار نہ جوس با کہندی ہے, کلیجے ہی ٹھنڈ پا دیندی ہے. تینوں چیما چٹھا راجپوت رانا صاحب چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہومن, پر جڑا تیرے بچپن چ تینوں پپو تے مٹھو کہہ کے تیری ماں پر لاندی ہے نا پیار دے نال, ایک واری ماں ٹر گئی پھر دیواراں نال لگ کے تے رات نوں سرانے منہ چ دے کے رویا کرے گا, کدے ماں بلاوے تے میں جی کر کے بولا. حضرت علامہ مولانا یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ دی ماں فوت ہوئی تے آپ گلی چ دیوار نہ لگ کے رو رہے سن. کسی نے گلے نہ لگا کے آخیا, مولوی جی چلو چلے دا میلا, ماں ٹر گئی چپ کر جاؤ. رو کے فرمان لگے, ماں تے جانا سی رونا تے اس گلواں جوس با کون آخیا کرے گا.
ਹੁਣ ਕੌਣ ਮੈਨੂੰ ਜੂਸ ਬਾਖੇ ਤੇ ਮੇਰੇ ਕਲੇਜੇ ਠੰਡ ਪਾਵੇ। ਆਰਬੇ ਗੜੀ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉੱਚੀਆਂ ਲੰਮੀਆਂ ਜਦੋਂ ਕਮਲੀ ਵਾਲੇ ਹਿਜਰਤ ਕਰਕੇ ਮਦੀਨੇ ਆਏ ਤੇ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਹੋ ਗਈ ਨਾ ਵਡੇਰੀ, ਤੇ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਦੀ ਮੇਰੀ ਕਮਰ ਝੁਕ ਗਈ ਤੇ ਮੈਂ ਇਹ ਲਾਠੀ ਟੇਕਦੀ ਬਨੂ ਸਾਦ ਕਬੀਲੇ ਦੀ ਗਲੀ ਚ ਜਾ ਰਹੀ। ਅੱਜ ਵੀ ਰੱਬ ਨਸੀਬਾਂ ਚ ਕਰੇ ਤੇ ਜਾ ਕੇ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਦਾ ਕਦੇ ਵਿਹੜਾ ਵੇਖ ਕੇ ਆਓ। ਮੈਂ ਤੇ 10-15 ਦਿਨ ਪਹਿਲੇ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਦੇ ਵਿਹੜੇ ਚ ਖੜਾ ਸਾਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਤੇ ਮੈਂ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਕਹਿ ਰਿਹਾ ਸਾਂ ਇਹ ਉਹ ਪੱਥਰ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਨਬੀ ਨੇ ਵੇਖਿਆ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਨਬੀ ਨੂੰ ਵੇਖਿਆ। ਅੱਜ ਵੀ ਉੱਥੇ ਸਾਂਸ ਭਰੀਏ ਤੇ ਇੰਝ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਅੱਜ ਵੀ ਉਹਨਾਂ ਫਜ਼ਾਵਾਂ ਚ ਮੁਹੰਮਦ ਦੇ ਸਾਹਾਂ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਹੈ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਜਦੋਂ ਫਰਮਾਦੀ ਮੈਂ ਬਨੂ ਸਾਦ ਕਬੀਲੇ ਚ ਲਾਠੀ ਟੇਕਦੀ ਜਾ ਰਹੀ ਤੇ ਗਲੀ ਚ ਦੋ ਕੁੜੀਆਂ ਪਈਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਤੇ ਇੱਕ ਕੁੜੀ ਦੂਸਰੀ ਨੂੰ ਪਈ ਆਖੇ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਮਦੀਨੇ ਇੱਕ ਨਵੀ ਆਇਆ। ਦੂਸਰੀ ਕਹਿਣ ਲੱਗੀ ਨਹੀਂ ਮੈਂ ਵੀ ਸੁਣਿਆ, ਤੇ ਪਹਿਲੀ ਕਹਿਣ ਲੱਗੀ ਮੈਂ ਤੇ ਸੁਣਿਆ ਇਸ਼ਾਰਾ ਕਰੇ ਤੇ ਚੰਨ ਦੇ ਦੋ ਟੋਟੇ ਹੀ ਕਰ ਦਿੰਦਾ। ਦੂਸਰੀ ਕਹਿਣ ਲੱਗੀ ਨਹੀਂ ਮੈਂ ਤੇ ਸੁਣਿਆ ਸੂਰਜ ਡੁੱਬਾ ਹੋਵੇ ਉਹ ਦੁਆ ਕਰੇ ਤੇ ਮੁੜ ਵਾਪਸ ਆ ਜਾਂਦਾ। ਇੱਕ ਕਹਿਣ ਲੱਗੀ ਨਹੀਂ ਮੈਂ ਸੁਣਿਆ ਜਦੋਂ ਮਿੱਠਾ ਜਿਹਾ ਬੋਲਦਾ ਨਾ ਤੇ ਗੱਲਾਂ ਗੱਲਾਂ 'ਚ ਪੱਥਰਾਂ ਤੋਂ ਕਲਮੇ ਵੀ ਪੜਾ ਲੈਂਦਾ। ਇੱਕ ਕਹਿਣ ਲੱਗੀ ਨਹੀਂ ਮੈਂ ਤੇ ਸੁਣਿਆ ਉਹ ਦਰਖਤਾਂ ਨੂੰ ਵੀ ਬੁਲਾ ਲੈਂਦੇ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਦੀ ਮੈਂ ਸੁਣਦੀ ਜਾਵਾਂ ਤੇ ਟੁਰਦੀ ਜਾਵਾਂ, ਤੇ ਇੱਕ ਬੋਲ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ। ਥੋੜ੍ਹਾ ਹੋਰ ਔਲਾ ਬੋਲੋ ਤੁਹਾਨੂੰ ਨਜ਼ਰ ਨਾ ਲੱਗ ਜਾਏ, ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਅੰਬਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਦੀ ਜਦੋਂ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਤੇ ਮੈਨੂੰ ਇੰਜ ਜਿਵੇਂ ਮੁਹੱਬਤ ਦੀ ਜ਼ੰਜੀਰ ਪਾ ਕੇ ਨਹੀਂ ਕਿਸੇ ਪੈਰਾਂ 'ਚ ਰੋਕ ਲਿਆ, ਤੇ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੀ ਨਹੀਂ ਹਲੀਮਾ ਇਹ ਤੇ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀਆਂ ਪਈਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦੀਆਂ ਨੇ। ਤੇ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਨੂੰ ਉਹ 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 ਬਚਪਨ ਦੀਆਂ ਲੋਰੀਆਂ ਯਾਦ ਆਈਆਂ, ਉਹ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਠੁਮੁਕ ਠੁਮੁਕ ਕੇ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਦੇ ਵਿਹੜੇ ਵਿੱਚ ਵੇ ਬਾਂਕੀਆਂ ਚਾਲਾਂ ਵਾਲਿਆ ਵੇ ਜ਼ਰਾ ਹੌਲੀ ਕਦਮ ਉਠਾਇਆ ਕਰ। ਅੱਛਾ ਲਓ ਜੀ ਅਲਾਮਾ ਰਿਜ਼ਵੀ ਸਾਹਿਬ ਤੇ ਸ਼ਾਹ ਜੀ ਫਰਮਾਦੇ ਨੂੰ ਸੁਣਾ ਹੀ ਦਿਓ, ਸੁਣਾ ਦੇਵਾਂ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਦੀ ਉਹ ਲੋਰੀ ਮਿੱਠੀ ਜਾਈ। ਜਿੰਨੇ ਤੇ ਅੰਮਾ ਕੋਲੋਂ ਅੱਲੜ ਬੱਲੜ ਬਾਵੇ ਦੀ ਲੋਰੀ ਸੁਣੀਏ ਚੁੱਪ ਰਵੇ, ਤੇ ਜਿਹਦੀ ਮਾਂ ਦਰੂਦ ਦੀਆਂ ਲੋਰੀਆਂ ਤੇ ਪਾਲਿਆ ਨੂੰ ਸੁਣਨੀ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰ ਬੋਲੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਨੂੰ ਲੋਰੀਆਂ ਯਾਦ ਆਈਆਂ ਜਦੋਂ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨਾਲ ਚੁੱਕ ਕੇ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਵੇ ਬਾਕੀਆਂ ਚਾਲਾਂ ਵਾਲਿਆ ਜ਼ਰਾ ਹੌਲੀ ਕਦਮ ਉਠਾਇਆ ਕਰੇ ਤੇ ਖੇਡ ਲੈ ਮੇਰੀ ਗੋਦਿਆਂ ਦਾ ਫਿਰ ਤੋਂ ਬਾਹਰ ਨਾ ਖੇਡਣ ਆਇਆ ਕਰੇ। ਪੀਰ ਹੈਦਰ ਸ਼ਾਗਿਰ ਤੋਂ ਸ਼ਰੀਰ ਦੇ ਤਾਜਦਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਮਾਲੀ ਮਾਮਾ ਚੁੰਮ ਕੇ ਫਰਮਾਉਂਦੀ ਆਉਣੇ ਵੇ ਤੂੰ ਚੜੇ ਜਵਾਨੀ ਤੈਨੂੰ ਨਦਰ ਨਾ ਲੱਗੇ ਗੈਰ ਦੀ ਕਦੇ ਕਦੇ ਰੁਸ ਜਾਇਆ ਕਰ। ਤੇ ਸਦਕੇ ਮੈਂ ਤੇਰੇ ਸਦਕੇ ਮੈਂ ਲੇਖ ਦੇ ਚੰਨ ਸੂਰਜ ਤੈਨੂੰ ਵੇਖ ਦੇ ਤੈਨੂੰ ਜਿਹੜੀ ਵੀ ਸ਼ੈ ਦੀ ਲੋੜ ਹੋਵੇ ਸਾਨੂੰ ਸਜਣਾ ਤੂੰ ਫਰਮਾਇਆ।
دنیا چ کون ہے جڑا کہ میرے نال رسول رس جائے دھرتی تے اکو ہی حلیمہ ہے جڑی کہندی سی تو رس ویکھ پھر میں تینوں کیویں چم چم کے منو وے میں وی منا کے ویکھ لواں تو کدے کدے ہی رس جایا کر وے بانکیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کر اما حلیمہ نو لوریاں مٹھیاں یاد آئیاں تے دل وچ انج محبت نے جدو جوش مارے تے دل کیتا نہیں چل نہیں حلیمہ پتر نو ملائی اما حلیمہ سیالکوٹ دی پنجابی زبان چ اکھاں تے پوندے پیری اما حلیمہ مدینے والی ٹر پئی ادھر مقام جیرانہ تے صحابہ فرما دے رہے سی حضور کول بیٹھے تے حضور سانو گوشت پہ تقسیم فرما دے تے صحابہ فرما دے رہے اسا اچانک ویکھیا کہ او سامنے گلی دا موڑ تے ایک مائی وڈیری نے اے انج کر کے موڑ مڑیا نا تے میرے نبی دی نگاہ اس مائی دے چہرے تے پہ گئی صحابہ فرما دے رہے سرکار انج سارا کچھ چھڈ کے ٹر پئے جی میں کسے نو جان دے ہی نہیں میرے نبی مائی کول ٹر گئے تے سرکار دو عالم نے مائی نو جا کے نا تے جپا ہی مار لیا تے مائی بھی روئی جاوے تے حضور بھی روئی جا رہے تے مائی کدے متھا چومے او جڑی مٹی نبی دے قدم چومے اس مٹی دیاں تے رب قسم چکے تے جڑی نبی دا متھا ہی چومے او کدے متھا چومے کدے نبی دے رخسار چومے کدے لب چومے کدے گردن تے بوسے نبی بھی رو رہے تھے مائی بھی رو رہے صحابہ فرمادے نے اسی جدو ویکھیا نا کملی والے نو کہ مائی ٹری نا تے میرے نبی اے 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 انج کر کے مائی نو بازواں دا آسرا دے کے نال ٹر دے یارے مائی آ کے جدو بیٹھن لگی نا ادرا رنگ ویکھیا جی خطیبانہ رنگ اس طرح کر کے نا میرے نبی نے انج اس طرح نہیں مت سمجھو ہو رہے اس طرح نا نا نبی دی ادا سی انج کر کے نا میرے نبی نے اپنی کملی مبارک بچھا کے نا تے حضور نے فرمایا اماں جی بہ جاؤ ان اگلا جملہ سنے جے مائی جدو بیٹھی نہ تے میرے نبی اس طرح کر کے دوزانو ہو کے نہ تے مائی دے سامنے بہ گئے اتا یاد دی صورت وچ نگاہاں میرے نبی نے اپنی جھولی چ رکھ لیاں تے صحابہ فرماندے نے اسی ہن نہ ویکھیا تے میٹھیاں میٹھیاں گلاں شروع ہو گئیاں صحابہ فرماندے نے اساں چن توڑدا ویکھیا سورج موڑدا ویکھیا پتھراں نوں کلمے پڑھاندیاں ویکھیا درختاں نوں کول بلاندا ویکھیا سارا کچھ اساں ویکھیا پر نبی دا بچپن اساں نہیں سی ویکھیا تے مائی نے نہ نبی دے بچپن دیاں گلاں ہی چھیڑ لیاں ہن سارے صحابہ غور نال مائی نو ویکھی جا رہے ویکھی جا رہے تے مائی نبی دے بچپن نو چھیڑ بیٹھی مائی کدے نبی دی ٹور دا ذکر کرے کدے اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرتم و اسیلہ او میرے نبی نے جڑی پہلی بولی بولی کدے اماں حلیمہ بولی دا ذکر کرے صحابہ فرماندے نے گلاں میٹھیاں میٹھیاں جاری تے آ ویکھیا جے میرے نبی گردن جھکا کے مائی دے سامنے بیٹھے او جدے آیا ساری کائنات اٹھ کے کھلو جے او نبی مائی دے سامنے صحابہ فرمادے نے میٹھیاں میٹھیاں گلاں جاری نے مائی نو جدو دل کردا ہے نبی دا ماتھا ہی چوم لیندی مائی نالے گلاں کردی ہے نالے نبی نو چومی جاندی ہے اسی حیران کدے جوڑیاں نو عرش ترسدا ہے مائی دا ماتھا ہی چومی جاندی ہے بڑی دیر گلاں ہوندیاں رہیاں اسی گلاں سن دے رہے مائی اٹھ کے کھڑی آ گئی تے کہن لگی وے سونے ہن میں چلنی میرے نبی نے مائی نو 40 بکریاں دتیاں مائی نو درہم تے دینار دتے مائی تری میرے آقا نال ترتے جا رہے تھوڑی دور جا کے اماں کہن لگی کہ سونیا میں چلنی میرے نبی نے مائی نو جفائی مار لیا کہ رو کے فرمان لگی اماں ذرا جلدی آیا کرو میری ماں بچپن دی وچھڑ گئی ہے کوئی ماں اپنے پتر نو پیار کرے میں اپنی ماں یاد آ جاندی ہے اما جی ذرا جلدی آیا جائے میں ماں تو بڑا اداس ہاں تسی آ جاندے ہو میری ماما والی حسرت مک جاندی ہے اما جی آیا جایا کرو مائی متھا جو کے کہن لگی بے رونا بے سونے میں آندی جاندی رواں گی مائی ٹورے میرے نبی مائی دی کھنڈ ویخ دے رہے مائی چلی گی روندے میرے آقا اپنی جگہ تے آئے صحابہ نے عرض کی دی کملی والے آئے یہ کیڑی نصیبہ والی مائی ہے میں
میرے نبی نے فرمایا مائی دیا بڑیاں شانان ارد کی سونے شانا تی بڑیاں کتنے جوڑیا نو عرش درش دے مائی دا مت ہی چمی جی ارد کی سونے مائی کون میرے آقا نے فرمایا صاحب اس مائی دیا بڑیاں شانان میں نبیاں دا امام ہو کے ایدیاں بکریاں چار دار مایا میں نبیاں دا امام ہو کے سمائی دیا بکریاں چھاڑدا رہیا جے ارد کیتی سونیا ہے کون فرمایا محمد دی دائی حلیمہ آئی ہوئی سی اوے دائی آئی میرے نبی اتنا ادب کیتا جے محمد دی مائی آ جائے بس پھر میرا نبی اپنی ماں دا کنا کو ادب کرے ماں دا ادب پوچھنا کو میرے نبی نو پوچھے اتنی طویل داستان ہے کہ میں جے چھیڑ بیٹھا ماں دی عظمتاں تے مینوں تے کئی راتاں چاہیدی الحمدللہ سائیں دے جوڑیاں دی خیرات میں نہ چیز دے مطالعے دے مطابق میں ممبر رسول تے بہ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت صحابیت تو بعد جنوں جیڑا بھی مقام ملے ماں دی دعا نال ملے یہ پڑھے لکھے نے میری سمجھ آ گئی تے سبحان اللہ بولے ماں دی دعا نال بندہ نبی نہیں بن سکدا ماں دی دعا نال بندہ صحابی نہیں بن سکدا اس تو بعد جتنے مرتبے نے او دے چ ماں دیاں دعاواں شامل ہوں تے مرتبہ نہیں ملدا کو پوچھے حضرت امام ابو حنیفہ کو تے کو پوچھے حضرت خواجہ ویسے کرنی کو او خیر التابعین کو پوچھے میں اس پینڈے نہیں پینا ورنہ وقت بہت لگ جائے گا تابعین دا امام جڑا او بھی کہندا مینوں شانہ ماں دی دعا نال ملی ہے نبی نے فرمایا کہ انہوں مرتبے ماں دی خدمت دی وجہ تو ملے او تے تابعی ہے نا صحابی تو بعد والا رتبہ ہے او چا بولو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے محلے چ ایک امام مسجد سی آواز چنگی تے رضوی صاحب خطیب چنگا سی نام سی او دا ابو ذر تے بیبیاں آواز نو ذرا سمجھ دیاں کہ آواز زیادہ چنگی ہے خطیب چنگا تے علم بھی زیادہ ہے حضرت امام ابو حنیفہ امام الائمہ امامہ دا بھی امام جدے بوئے تے بڑے بڑے امام خوشا چینی کر دل تے ماں ایک دن بلا کے کہنے لگی بے پتر ابو حنیفہ جی امی جی ماں کہنے لگی ذرا اے مینوں مسئلہ پوچھنا ہے کہ او مولوی صاحب کو پوچھ کے آنا آپ ٹر پے جب مسجد چ گئے تے مولوی صاحب اٹھ کے کھلو گے انہاں آکھیا بابا جی تسی کدھر پر میں مسئلہ پوچھن آیا مولوی صاحب ہاتھ جوڑ کے عرض کیتی لاجپالا دنیا دے سارے امام تینوں مسئلے پوچھن ہوندے نے تو مینوں پوچھن آ رہے ہیں فرمایا اماں جی دا حکم ہے نا انہیں عرض کیتی حضور پوچھو کیڑا مسئلہ ہے آپ نے مسئلہ پوچھا تے مولوی صاحب کہنے لگے اے تے مسئلہ مینوں آوندا ہی نہیں فرمایا انج کرنے تینوں میں دسنا تو مینوں دس میں ماں نوں دساں گا کدھرے ماں دی بھی ادبی نہ ہو جائے او جن پوچھے کدے جا کے پوچھنا غوث پاک کول بغداد شریف جا کے ہر پیر دا عرس سال بعد ہوندا ہے غوث دی یار بھی ہر جمعرات ہوندی ہے او پیراں دے عرس تے مرید منا دے نا غوث دی یار بھی تے پیر منا دے نا کیوں جا پوچھ جا کے غوث بھی غوث پاک یارویں والے کو سنیا مقام کتھوں لے نہیں تے اج بھی قبر چوں آواز آوے گی نا نماز روز حج زکات نال نہیں پلا ہوئے ماں دا جیڑی ماں بچپن وچ 40 دینار سی کے آکھیا سی عبد القادر پترا جان جاندی ہے ٹر جاوے کدے جھوٹ نہ بولے اے بابا فرید دے نام دے نعرے لگ دے نا اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید جا جا کے تصور تے تخیل وچ بابے فرید دی قبر تے کھلو کے پوچھ بابا تیرے نام دے بڑے نعرے چل دے نے تو کیتا کی تے اج بھی تینوں بابے فرید دی قبر چوں آواز آوے گی بھلا ہوے ماں دا جیڑی ماں بچپن چ آکھیا سی وے فریدہ نماز پڑھی کر تے فرید عرض کیتی اما نماز پڑھی کی ملدا ہے ماں نو پتہ سی شکر بڑی پسند ہے اما جی فرمان لگیاں پتر نماز پڑھی رب شکر دیندا ہے اذان ہوئی تے آکھے اما جی نماز پڑھی ہے تے ماں کہن لگی فریدہ تو وضو کر کے آ تے میں بیٹا مصلا بچھاواں ماں نے پوری بنا کے نا تے شکر دی مصلے تھلے رکھی نماز پڑھ کے تے فرید پوچھے اما جی شکر نہیں ملی تے ماں کہن لگی پتر جدوں نماز پڑھی ہے تے شکر مصلے دے نیچے ہوندی ہے
مصلی اٹھایا تے شکر ملی کھادی لطف آیا اگلی اذان ہوئی تے عرض کی دی اماں نماز پڑھی ہے ماں فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں پوڑی بنا کے رکھی نا تساں سارے سنیا میں اپنے رنگ چرز کرا ماں نے جدو پوڑی بنا کے رکھی نماز پڑھی تے پوڑی کھا کے مزہ آیا بس ماں نے شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا ایک دن بابا فرید باہروں آئے نا تے بچپن سی نا تے آ کے نا تے مصلی بچھا کے اے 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 نماز پڑھ لگے تے ماں کہنے لگی وے فریدا وے فرد الافراد تے فرد الفرید فرد واحد وے فرید پتر تے وضو تے کر لے عرض کی تھی اما جی باہروں کر آیا باہروں کر آیا فرید نے نماز شروع کی تھی تے اندر ماں نے بھی مصلی بچھا لیا سجدے تے مارو کے کہن لگی یا اللہ اج شکر نہ ملی فرید کدھر نماز نہ چھڑ دے وے عرض کر دیا ربا اج ماں دی لاج رہ جائے اج میرے پتر فرید دی بھی مان رہ جان اس درد نال ماں نے رو کے دعا کی تھی فرید نے نماز پڑھ کے آواز دیتی اماں اے کی ہے اماں نہ خیال آیا ہور شکر کوئی نہیں ماں نے آ کے ویکھیا مصلے تلے شکر دا دریا پیا چل دائے عرض کیتی اما جی اے کتھوں آ گئی سینے لگا کے کہن لگی فریدا اگے میں رکھ دی رہی آیا جی انہیں رکھی جدو ماں ہوئے انج دی او ماں ویکھو خواجہ بختیار کاکی دی ماں ورگی حضرت خواجہ حمید نگوری بسم اللہ پڑھان آئے تے حضرت بختیار کاکی نے 16 سپارے زبانی سنا دیتے سوا چار دا سال دا بچہ تے سب 16 سپارے زبانی سنائے تے قاری صاحب بسم اللہ پڑھان آئے تے قاضی حمید نگوری رحمت اللہ علیہ فرمان لگے پترا 16 جدے کول پڑھے نہیں باقی بھی پڑھ لیندا عرض کیتی استاد جی میری اما نو 16 سپارے زبانی یاد نے جس دن ماں دے پیٹ چ آیا سا نا ماں ہر کم کر دیا ہر ویلے 16 سپارے زبانی پڑھتی رہندی سی سن سن کے ماں دے پیٹ چ 16 ہی ود ہو گئے او ماما اج دی ہوندی سانو دعاواں کر دیا سن پتر بختیار کاکی تے فرید بندا سی مینوں تے یاد آ رہی او ماں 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 بخارا شہر والی او نوجوان بچی بخارا شہر دی تے اونے دعا کیتی یا اللہ میری شادی ہوئی ہے مینوں بھی پتر عطا کر تے ماں کہنے لگی ربا پتر دیویں گے نا تے میرا تیرا وعدہ رہا ربا میں او دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی میاں صاحب فرما دے نے سکھ پتراں دی ڈاڈی ہوندی اکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی منگیا کر کر عذر بہانے ماں نے دعا کیتی ربا پتر دے اللہ نے بڑا ہی سونا لال عطا کیتا ماں بڑے چاواں نال پتر نو پال رہی اس دن تے ماں دا کلیجہ ہی کب گیا جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا تے شاہ جی پتر ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نے غور کیتا تے ماں دا کلیجہ ہی پھٹ گیا کہ پتر دیاں اکھیاں تے ہے نور کوئی نہیں پتر جمدا ہی اکھیاں تو نبینا ہے اس نوجوان ماں نے مصلی بچھا لیا اے ماں سجدے دے رو کے کہن لگی میں ایویں دا نہیں سی منگیا تے مگیا سی پتر تے میں گایا لیم بناواں گی لوگاں دا آسرا بنے گا ایتھے آپ لوگاں دے آسریاں دا محتاج اے اما رو کے سجدے تے کہن لگی ربا اکھاں دتیاں نی نور بھی دے دے روندیاں روندیاں ماں دی مصلے تے اکھ لگ گئی اک سونا جیا بابا خواب دے اندر آیا کہن لگا بیٹی ساری اٹھا اللہ نے تیرے پتر دی اکھیاں دا نور دے دتا کچھ دیاں وے بابا تسی کون فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نے اٹھ کے ویکھیا پتر دی اکھاں دا نور آ گیا اے اوہی پتر اے جنوں نبی دی 600,000 حدیث زبانی یاد اے جنوں دنیا امام بخاری آخدی پوچھ جا کے امام بخاری کو لوتے آپ بھی کہنگے پلا ہوئے ماں دا یہ تو چاہنا نا دنیا تے حشر دا کوئی مقام لہوے اپنی ماں دے قدم چمیا کر میں اگر اس پینڈے پہ گیا میں وقت درکار ہے کنو کنو ماں دی دعا نا کیڑے کیڑے مقامات ملے مگر آؤ نوجوانوں آخر تے میں یرد کروں گا 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے یہ تو چاہنا کہ تینو مقام مل جائے یہ چاہنا مقام ملے پھر اپنی پڑھائی اپنے ذوق اپنے علم اپنے عبادت اپنے سجدے اپنے زہد تقوی مجاہدات تے مان نہ کری اکو ہی کلیہ سویرے اٹھ کے باپ دا متھا چوم تے ماں دے پیر چوم تینو رب تعالیٰ او مقام عطا کرے گا
رب کعبہ دی قسم ہے جڑے مصلیاں تے بیٹھ کے منزلہ تیہ نہیں نہ ہوندیاں اوہ ماں دی ایک دعا نال ہو جاندیاں پچھو با یزید دے کولو کہ ماں چولی پر دیندی دو گڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دیندی اے پینڈا لمبا اللہ تعالیٰ جناب بھائی شہزاد صاحب دی والدہ دے درجات دی بلندی فرمائے جنہ دے ماں پہ ٹر گئے اللہ انہوں دیا قبرہ منور فرمائے تے جنہ دے زندہ نے اللہ انہوں دے ادب دی توفیق عنایت فرمائے آمین و آخر دوائیہ الحمدللہ